ام البنین دے چار فرزند کربلا وچ شہید ہوئے۔ زینب پاک دے چار بھرا وی کربلا وچ شہید ہوئے۔ اور انہاں وچوں حضرت عباس علمدار دا رتبہ بڑا بلند ہے۔ کیا شان پائی حضرت عباس علمدار نے۔ عزیزانِ محترم، جس طرح میرے پاک نبی نے خیبر وچ علم پاک علی نوں عطا فرمایا، ایویں پاک حسین نے کربلا وچ علم عباس پاک نوں عطا فرمایا ہے۔ جیہڑا کربلا آ سکدا ہے وہ آ جائے، باقی انتظار فرما۔ یاد رکھو، بندے دا وجود کتھے، ایہہ معنی نہیں رکھدا۔ بندے دا خیال کتھے، ایہہ معنی رکھدا ہے۔ آپ میرے جملے سمجھے کہ نہ سمجھے؟ وجود کتھے، ایہہ معنی نہیں رکھدا۔ تہاڈا ذہن اس ویلے کتھے، اس چیز اثر کرنا ہے تہاڈے ذہن اتے۔ عزیزانِ من، 10 محرم دا دیہاڑا ہے۔ کربلا دی ریت گرم ہو گئی ہے۔ ہائے ہائے ہائے۔ توجہ ہے حضرات؟ کیونکہ سارا دن دھپ لگدی رہی نا تے ریت گرم ہو گئی، تے فیر ہوا گرم کربلا دی چلے۔ کربلا دی ایہہ جگہ سب توں زیادہ گرم اور ریتلی سی، جتھے خیمے سرکار دے لگے سن۔ جیہڑا تصور چ کربلا آ جائے، فقیر اس نوں دعوت دیندا ہے کہ بھائیا، اکھاں بند کر کے عالمِ تصور چ وجود مسجد نور چ تے ذہن کربلا چ لیا، تیرا ذہن مدینہ بن جائے۔ عزیزانِ من، میں قربان جاواں، میرے پاک حسین نے آپ نوں علمدار بنایا ہے۔ چھوٹا جیہا 72 بندیاں دے لشکر دے علمدار نیں، مگر شان بڑی وڈی ہے۔ محترم حاضرین، جیویں میرے نبی پاک علی پاک نوں اپنا بھرا فرمایا ہے، مگر علی پاک نے ساری زندگی حضور نوں اپنا بھرا نہیں فرمایا۔ ایویں حسین بھرا فرماندے آئے، عباس ساری زندگی حسین نوں اپنا بھرا نہیں آکھیا۔ اوہ اپنے آپ نوں حضور دی آل دا غلام سمجھدے آئے کہ ساڈی والدہ ہور نیں، تہاڈی والدہ زہرا نیں، تو اسی تہاڈے نوکر ٹھیک آں، بھاویں پتر علی دے آں۔ عزیزانِ من، جدوں کربلا دی ریت گرم ہو گئی، شہزادی سکینہ پاک نے فرمایا، اللہ اکبر، چاچو عباس، سانوں پانی لیا کے دیو۔ حضرت عباس علمدار نے شہزادی کولوں مشک لئی۔ اے بھئی، لائٹ بند کر دے، میری اکھ چ پیندی ہے، موبائل دے یوزرز۔ کرو اس کو، گل سنیا کرو۔ عزیزانِ من، آپ نے مشک پھڑ لئی ہے۔ اللہ اکبر۔ پاک حسین کولوں اجازت لئی ہے، مولا اجازت دیو، میں پانی لے کے آواں۔ اللہ اکبر، کیا کربلا وچ منظر ہے، کس شیر کی آمد ہے کہ رن کانپ رہا ہے، رن ایک طرف، چرخ کون کانپ رہا ہے۔ شمشیر بکف دیکھ کے حیدر کے پسر کو، رستم کا بدن زیر کفن کانپ رہا ہے۔ حضرت عباس علمدار نے گھوڑے نوں ایڑ لائی اے، فرات کنارے آئے نیں، مشک پانی نال بھری اے، نہ آپ پیتا ہے، نہ آپ دے گھوڑے پانی پیتا ہے۔ گھوڑے نوں ایڑ لگائی ہے، دل وچ اکو خواہش ہے کہ پانی حضور دی آل دے خیمیاں تک چلا جائے۔ میں آہنا لوگو، حضور دی آل نال پیار کرنا سکھنا جے، تاں وی عباس کولوں سکھ لو۔ جے بھراواں نال پیار کرنا سکھنا جے، تاں وی عباس علمدار کولوں سکھ لو۔ حضرت عباس علمدار گھوڑے نوں ایڑ لائی اے، اک ہتھ چ مشک اے، دوجے ہتھ نال لڑدے جاندے نیں۔ آخر کار جنگ وچ فیر ایسے لمحات آؤندے نیں، آپ دی تلوار والا بازو کٹ گیا، بازو نہیں اٹھایا، مشک اٹھائی اے، فیر چلے نیں۔ فیر دوجا بازو کٹیا اے، بازو نہیں اٹھایا، مشک اپنے منہ نال اٹھا کے فیر گھوڑے نوں دوڑ لائی اے کہ کتے پانی سادات دے خیمیاں تک پہنچ جائے۔ جدوں سرکار دا گھوڑا دوڑ رہیا اے، یزیدیاں نے کہیا، مشک نوں نشانہ بناؤ، پانی رڑھیا تے عباس رکے گا۔ آخر کار تیر چلے نیں، مشک چوں پانی زمین تے آ گیا۔ بی بی زینب پاک خیمیاں وچوں بھرا نوں ویہندیاں پئیاں نیں۔ عباس فرماندے نیں، گھوڑیا رک جا، ہن قدم نہ اٹھائیں۔ حسین دا بھرا خالی ہتھ سیداں دے خیمیاں وچ نہیں جائے گا۔ جدوں گھوڑے قدم روکے تے بی بی زینب فرماندیاں نیں، خیمے وچوں بی بی زینب پئی ویر عباس نوں سدے، آ جا وے ویرا، آ جا وے ویرا، اسی پانی پی پی رجے۔ وے عباس بھرا آ جا، پانی نہیں آیا تے کی ہویا؟ بھین دا دل ٹھنڈا ہووے گا جدوں بھرا واپس گھر آئے گا۔ لیکن عباس علمدار دی وفا نے اجازت نہ دتی۔ جے پانی نہیں گیا تے عباس سکینہ پاک دا سامنا کیویں کرے گا؟ کربلا دے سیداں دے دکھ نوں سمجھن آلیو، فقیر تہانوں لے کے کربلا چلیا اے۔ سرکار دا گھوڑا رکیا، تیراں دی بارش ہو گئی۔ شاعر کہندا اے، نظر والو ذرا اس مرتضیٰ کے لال کو دیکھو، ذرا خیموں کے اندر، ذرا خیموں کے اندر مصطفیٰ کی آل کو دیکھو۔ لکھیا کوئی نہیں، وجدان آہندا اے شہزادیاں اڈیکدیاں ہون گیاں کہ میرا چاچو پانی لے آئے گا۔ لیکن جدوں حسین دا ویر گھوڑے توں تھلے گرن لگا اے، زخماں نال چور ہو کے، تے فرمایا، حسین پاک، اک واری آخری دیدار کرایا جے۔ کوئی نہیں کتاب وچ لکھیا، پر درویش دا وجدان آہندا اے، جدوں کوئی ڈگے ہتھاں دے سہارے نال ڈگدا اے، جدوں حسین دا بھرا ڈگا ہوسی، ہتھ تے نال نہیں ہونے، پتہ نہیں کیڈا ڈاڈھا علی دا پتر گریا ہوسی۔ اللہ اکبر کبیرا۔ جدوں زمین توں تھلے تشریف لے آئے نیں، میرے مولا حسین آئے نیں۔ شالا کسے نوں بھرا دا دکھ نہ آوے۔ میاں صاحب آہندے نیں، بھائی بھائیاں دے بھائی بھائیاں دے درد ونڈاون، تے بھائی بھائیاں دیاں باہواں۔ بھرا باہواں ہوندے نیں، لیکن کربلا وچ اٹھ بھرا حسین دے شہید ہوئے نیں، پر انج کوئی نہیں ہویا جویں عباس ہویا اے۔ شالا ہر کسے دا بھرا ہکو جا توں لبھے۔ فقیر دعا دیندا اے، زندگی موت دا پتہ کوئی نہیں، پر شالا بھرا ہکو جا توں لبھے۔ کربلا والے سید دا بھرا ہک بازو ہک جگہ تے، تے دوجا بازو دوجی جگہ تے، تے حسین پاک دا بھرا تریجی جگہ تے۔ سید پاک نے، اللہ اکبر، سید پاک نے بھرا دے بازو نال رکھے نیں، اپنی چادر دے پلو نال قمر بنی ہاشم دے چہرے توں گرد ہٹائی۔ ہائے ہائے ہائے، جدوں وچوں چن ورگے عباس دا چہرہ ظاہر ہویا، عباس پاک دی شکل علی پاک نال ملدی آہی نا جی۔ تے سید فرماندے نیں، عباس، جاندی واری اک واری بھرا تے آکھ، اللہ اکبر کبیرا۔ عباس عرض کردے نیں، مولا، مینوں اپنے غلاماں وچ رہن دیو، تہاڈے غلام دا بڑا وڈا رتبہ اے۔ میری ماں ام البنین مینوں سبق دے گئے نیں، بیٹا، سادات دی برابری نہ کریں، نوکر بن کے زندگی لنگھا دیں۔ مولا، ساری لنگھ گئی اے، ہن انج ای رہن دیو۔ حسین بادشاہ فرماندے نیں، عباس، کوئی آخری خواہش؟ حضرت عباس عرض کردے نیں، مولا، تسی ساریاں نوں موڈھیاں تے چایا اے تے خیمیاں چ لے گئے او، میری خواہش اے مینوں ایتھے رہن دیا جے، تاکہ سید زادیاں دے سامنے جاواں تے ایہہ نہ آکھن، چاچو پانی لین گیا سی تے خالی آ گیا۔ تاریخ دیاں کتاباں چ لکھیا اے، جدوں میرے حسین بھرا زمین تے رکھیا اے نا، تے اتاں اٹھ کے اک گل کیتی اے، فرمایا، الآن انکسرت ظہری، میری کمر ٹوٹ گئی، اب میری کمر ٹوٹ گئی۔ حضرات، ایہہ حقیقی گل اے، بھرا کنڈ مگر ہون تے کنڈ ننگی نہیں ہوندی۔ بھرا ٹر جان تے کنڈاں ننگیاں ہو جاندیاں نیں۔ پیاریا، تے شالا کربلا دی اس تنہائی دا تیرے ذہن اچ تصور پیدا ہو جائے، جدوں میرے حسین دا آخری بھرا شہید ہویا تے فرمایا، ہن میری کمر ٹوٹ گئی۔ ہائے ہائے، اس توں بعد ہی کلھا علی اکبر چکیا اے۔ اس توں بعد ہی کلیاں علی اصغر چکیا اے۔ اس توں بعد میرے مولا حسین دی شہادت ہوئی۔ بھائی، اگلے جمعے 10 محرم ہونا اے، ساڈی ملاقات نہیں ہونی۔ میں جمعہ پنڈ پڑھنا اے، مگر میں عرض کراں گا، جتھے وی ہووو، پیاسیاں نوں پانی پلایا جے، لنگر کھان ول نہ دوڑیا جے، لنگر کھوایا جے۔ سنیو، لنگر پکایا جے، حسین پاک دا لنگر تقسیم کریا جے، حسین پاک دے نام تے لنگر تقسیم کریا جے، پیاسیاں نوں پانی پلایا جے، جتنا میسر ہووے، اچھے توں اچھا کھانا، اچھے توں اچھا پانی، اچھے توں اچھا لنگر تقسیم کرنا، اور 10ویں دا دن سیداں دی یاد وچ گزارنا۔ خبردار، کوئی ہور کسے کم دی نیت نہ کرنا۔ 10 محرم دا دن حضور دی آل دی یاد وچ گزارنا۔ جتھے تہاڈا ذہن مطمئن ہووے، جتھے کوئی عالم بیان کردا ہووے، اوتھے بہہ جاؤ تے ہک دن تے سیداں دے نام کر۔ مر اگے جانا اے بھائیا، قبر وچ مدینے والے آؤن، ویکھن میری آل دا محب آ گیا، میری آل دا عاشق تے دیوانہ آ گیا۔ الحمدللہ رب العالمین۔ جیہدے دل وچ محبت آل نبی ہووے گی۔ ساڈے بابے سانوں عقیدہ دے گئے نیں۔ شبیر تجھ پہ آتشِ دوزخ حرام ہے، نس نس میں بس گئی ہے محبت حسین کی، نس نس میں بس گئی۔ اللہ آپ تے راضی ہو، آپ سارے سلطان عطا فرمائے انشاءاللہ۔